عزت کسے کسے نوں راس آندی، کم ذات بندے جیہڑے ہوندے نیں، انہاں نوں عزت راس نہیں آندی۔ تے اج اسی اک ایسے لوکاں دی گل کرنا، انہاں دا بھارت وچ بہت وڈا ناں ہے، لیکن انہاں دی سوچ، انہاں دی ذہن دی گہرائی بہت تھوڑی ہے۔ تے اج سجاد جٹ صاحب ساڈے یوٹیوبر نیں، انہاں اوہدی ٹریجک چھترول کیتی۔ اسی اگے سجاد جٹ صاحب دے نال تھوڑا اختلاف رکھدے سی کہ اوہ بہت تنقید نیں، لیکن اج میڈم سجاد صاحب، جٹ صاحب، تسی چھا گئے ہو۔ میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچ جائے۔ بہت مہربانی، شکریہ۔ ساڈے اک پنجابی دے یوٹیوبر نیں، ولاگر نیں، سجاد جٹ صاحب، سجاد جٹ دریا صاحب۔ اگر میں انہاں دی کاسٹ دے وچ تھوڑی گستاخی کراں تے مینوں معافی دینا۔ جٹ صاحب نوں اسی کافی عرصے توں فالو کر رہے ہاں اور انہاں نوں ویکھ کے اور جتنے پنجابی، اسی سب پنجابیاں نوں ویکھ کے ساڈا دل بنیا کہ اسی یوٹیوب چینل بنانے ہاں۔ تے جدوں پاکستان دی گل آندی ہے تے جتنا وی لسا توں لسا بندہ ہے نا، کمزور توں کمزور بندہ، اوہ بولدا۔ اپنی ذات واسطے نہ بولسی، جدوں ساڈے جھنڈے دی، پرچم دی گل آندی نا، ساڈے عوام دی گل آندی تاں ضرور بولدا وے۔ اور اج سجاد جٹ صاحب، ویکھو پنجاب انہاں the channel ہے، اس تے بہہ کے اج انہاں تاریخی چھترول کر دتی۔ اک بہت ہی سیانا بندہ، اسی تہاڈا نام لینا ہی گوارا نہ کردے اس دی۔ حالیہ دناں دے وچ تسی دیکھدے پئے ہو کہ پاکستان انڈیا دی کشیدگی آئی۔ کافی سارے ولاگر ساڈے جیہڑے انہاں دا مطلب کہ تعلق ہے، کچھ مطلب کہ چپ نیں، ویڈیو نہیں بنا پا رہے سن۔ تے لیکن سجاد جٹ صاحب ویڈیو بنائی ہے اور ویڈیو ایسی چھترول والی بنائی کہ اسی اس نوں سلوٹ پیش کرنے ہاں۔ ہنس راج ہنس، تسی نام سنیا ہوسی، گائیکی دی دنیا وچ بہت وڈا ناں ہے۔ اداکار نیں، میوزیکار نیں، موسیقی کار نیں، گائک نیں، سارا کچھ۔ انہاں دا اک بھرا وے، پرمجیت۔ انہیں پچھے افتخار ٹھاکر صاحب نے بیان دتا تے افتخار ٹھاکر صاحب نوں بڑا مطلب کہ بدتمیزی نال پیش آیا۔ اس توں بعد مختلف لوکاں جیویں ہوندا اپنا ملک، کوئی پاکستان زندہ باد کہہ دیوے تاں انہاں نوں بڑی تکلیف ہونی شروع ہو جاندی۔ اوہ ہر کسے دے پیو بنن دی کوشش کردے نیں، لیکن جیہڑا پیو ہوندا، اوہ پیو ہوندا، جیہڑا پہلے آوے اوہ پیو ہی ہوندا، بچہ بعد وچ آندا وے۔ اسی 14 اگست نوں ساڈا ملک آزاد ہویا تے انہاں دا 15 اگست نوں ہویا، تے پیو کون ہویا، ایہہ تسی بہتر جاندے ہو۔ اس جناب اک ویڈیو بنائی جس وچ انہیں افتخار ٹھاکر صاحب، مختلف گلوکار، مختلف ساڈے اداکار، سیاستدان، انہیں پورے پاکستان نوں بڑا بدتمیزی نال تے گالیاں دتیاں۔ سجاد جٹ ساڈے جیہڑے بہت اچھے بھائی نیں، ملاقات تاں نہیں ہوئی لیکن ساڈے کمنٹ وی لائک کردے رہندے نیں تے اسی انہاں نوں ویکھدے رہندے ہاں۔ شاید سانوں نہ ویکھیا ہوسی، نہیں ویکھیا تاں جو سن ضرور اپریشیٹ کریسن، ضرور اپریشیٹ کریسن انشاءاللہ، کیونکہ اسی انہاں نوں بیک اپ کر رہے ہاں، اسی انہاں دے مطلب کہ حق دی ویڈیو بنا رہے ہاں۔ تے اوہ سجاد جٹ صاحب بہت اچھے انسان نیں اور فلماں شلماں وی بناندے رہے ہن۔ اک پنجابی ماں بولی جیہڑی ہے، پنجابی ماں بولی، اس نوں بڑا اوہ تگڑا ہو کے پیش کر رہے نیں۔ انہاں دا ولاگ آندے رہندے نیں، مختلف فلم انڈسٹری تے سارے آندے رہندے نیں، جس دے وچ اس نوں وی، پرمجیت صاحب نوں بڑے بہت مطلب کہ دادے پردادے نوں گالاں دتیاں، اس دے نوں سجاد جٹ نوں گالاں دتیاں، مطلب کہ اس کوئی بندے نوں بخشیا نہیں۔ اس دا ریپلائی سجاد جٹ صاحب نے وی کیتا اور انہیں اس دھواں دھار کیتا۔ انہیں فیر نماز چھڈی تے نہ بیان چھڈی۔ انہیں فیر کہیا کہ توں سنی لیونی دا بھرا ہے، اور میں تے سیدھا نہیں پتا، شاید ہووے وی سہی۔ کیونکہ جیہڑا ساڈے ملک دے خلاف بولے گا نا، اگر میں وی ہاں تے میں ضرور ریپلائی دیساں۔ سجاد جٹ تاں فیر سجاد جٹ ہے، انہیں بڑا کچھ اج بول دتا وے، انہیں تاں اج اخیر کر دتی۔ میں تاں الفاظ اتھے نہیں بول سکدا، لیکن میں سجاد جٹ دے حق وچ ہاں۔ افتخار ٹھاکر نوں جیہڑا برا آکھسی، جیہڑا میرے قوم نوں برا آکھسی، جیہڑا سجاد جٹ نوں برا آکھسی، جیہڑا پاکستان آرمی نوں برا آکھسی، جیہڑا ساڈے ملک دے بارے برا کہسی، اسی اس نوں کوئی نہیں چھڈساں۔ اسی اس نوں جس طرح آکھدے کہ تن کے رکھساں۔ جو وی پاکستان دے خلاف بولے گا، اسی اوہدے خلاف بولاں گے۔ اور سانوں پاکستان توں پیارا کوئی نہیں، بھاویں جتنا ساڈا تعلق والا ہے، بھاویں جتنا کچھ ہے ساڈے نال اس دا، اسی اس نوں بیک اپ کراں گے۔ سجاد جٹ نے ویڈیو بنائی، کسے دی ایسی تیسی جو سجاد جٹ دے خلاف بولے۔ سجاد جٹ نے ویڈیو بنائی، اسی سجاد جٹ نوں بیک اپ کرسی انشاءاللہ۔ کوئی سجاد جٹ دے خلاف بولسی، اسی اوہدی ایسی تیسی کر دیساں۔ ایہہ پاکستان دا معاملہ، ساڈے ملک دا معاملہ۔ پاکستان زندہ باد، پاکستان آرمی زندہ باد، پاکستان دا ہر فرد زندہ باد، الحمدللہ۔ چاہے بچہ وڈا، سارے زندہ باد نیں۔ ساڈے کول انڈین آندے نیں نا، اسی پہلے وی ولاگ بنا چکے ہاں، اسی اوہدی بڑی ریسپیکٹ کردا ہاں۔ اور اوہ انتہائی بدتمیز ہیں، انتہائی بدتمیز نیں، انتہائی بدتمیز ہیں۔ تے جیہڑے تہاڈے ہیں نا پئے، اوہ پنجابی ہیں یا جو وی ہیں، اسی سب نوں وچ لیساں۔ تسی ایتھے آئے ہو پاکستان، تہانوں اسی ویلکم کیتا۔ اتنی تاں اوقات نہیں ہوئی تسی ساڈے کسے بندے نوں ویزا دیو یار، آؤ اتھے کوئی اوہدے، چلو ہور نہیں تے اتھاں ہی آ کے لتھے تے مارو، چنڈاں تے مار لو۔ تسی گھر وی نہیں بلا سکے۔ ایتھے تسی آئے ہو، تہانوں اسی مطلب کہ ایئرپورٹ توں کے، واہگہ بارڈر توں کے، اسی تہانوں کرتارپور توں جیہڑے آندے نیں، اسی اتھوں لینے آں تے پورا ملک پھرانا تہانوں۔ تہانوں تاں شرم ہی نہیں آندی ہے۔ تے او جیہڑا جس دے منہ دے وچ کہندے کہ بواسیر ہووے، ہے بلکہ اوہدے، او ایویں دیاں گلاں کردا پیا کہ چودھری لگا اس چیز دا۔ اور سجاد جٹ نوں اسی اپریشیٹ کرساں۔ سانوں بڑا غصہ، لیکن اسی اس تے کنٹرول کرنے واں۔ جیہڑے لفظ استعمال کیتے نیں سجاد جٹ نے، او تہاڈے تے بڑے نیں۔ تے جٹ صاحب زندہ باد ہو تسی، تسی گریٹ ہو، تہاڈے ورگے ماواں نہیں جمنا۔ جیہڑا تسی ویڈیو تے کچھ گھنٹے بعد ہی، کچھ منٹ بعد ریپلائی دے دتا۔ ہور کوئی ہوندا تاں شاید او چپ کر یا حیا کر جاندا، لیکن تسی گریٹ ہو، تسی زندہ باد ہو۔ اسی تہاڈے تے راضی ہاں۔ اور ہونا ہی چاہیدا، جو پاکستان دے خلاف بھونکے، اوہدی زبان ہی کٹ دینی چاہیدی۔ دشمن نوں دشمن دی تھاں تے رکھنا چاہیدا، کیونکہ ڈسنا سو ہوندا ہی ہے، جیویں مرضی ہووے۔ ساڈا ملک، اسی ملک دے بارے جاننے ہاں۔ افتخار ٹھاکر ہوراں تہانوں دس کے آندے نیں، اتھے جا کے تہانوں سمجھا کے آندے کہ ایویں دی ایکٹنگ کرنی، تے تسی اتھے آ کے بڑے چودھری بن بندے ہو کہ تسی کوئی وڈے سیانے ہو، حالانکہ دسن والے تہانوں افتخار ٹھاکر ہور ہوندے نیں۔ اج اس نے افتخار ٹھاکر دے منہ دے بارے کہیا، تے میں کہیا، تیرا منہ کیویں ہے؟ توں آپ اپنے ویکھ تے سہی، کم از کم اپنی شکل تاں توں ویکھ۔ توں افتخار ٹھاکر دے بارے گل کردا پیا، اک لیجنڈ ہے۔ اس جیہا بن کے تاں وکھا توں، اس نیک انسان جیہا۔ گل بہت لمبی ہو جاسی تے کچھ ساڈے منہ چوں نکل جاسی۔ صرف اسی ریپلائی، اسی سجاد جٹ صاحب نوں بیک اپ کرن لئی اسی ویڈیو بنائی ہے۔ کچھ لوگ شاید میرے کمنٹ چ گالیں وی دیسن کہ سجاد جٹ دے بارے او نفرت پھیلا رہیا۔ نفرت نہیں پھیلا رہیا۔ جس کم سب توں پہلے شروع کیتا ہے، ایہہ پرم جیت صاحب جیہڑے ہیں نا، انہیں کم شروع کیتا۔ سب توں پہلے اس غلط ویڈیو بنائی، اس گالم گلوچ شروع کیتی ہے۔ تسی بناسو تے تہانوں ریپلائی آسی۔ تسی حملہ کیتا، جس طرح تہانوں پاکستان آرمی نے ٹھوکیا نا، ویڈیو چ ایویں تہانوں ٹھوکاں گے۔ ہر ایکشن the re action ہے۔ او نیوٹن دا نا، عمل دا رد عمل ہے۔ تے او رد عمل ضرور آسی انشاءاللہ۔ اسے تسی چپ کر کے رہنا، فیر برداشت کرنا، فیر تہاڈی پھٹدی بڑی ہے۔ جتنا تسی پانی چو، تہانوں وی پتہ تے سانوں وی پتہ۔ الحمدللہ، اسی تہانوں بڑی اچھی طرح جاننے واں۔ اسی سب نوں ریسپیکٹ دین والے ہاں، سب نوں ریسپیکٹ دین والے ہاں، سب نوں ریسپیکٹ دین والے ہاں۔ اور تہانوں عزت راس وی نہیں۔ اور جیہڑا او فیکٹری دے اندر جس طرح او کی کہندے نیں، اک او لفٹر جیہا چلاندا وے، او چودھری میرے کول گڈیاں آ گئیاں، گڈیاں آ گئیاں تے اسی گڈیاں کوئی نہیں ویکھیاں، ساڈے کول نہیں ہے۔ تے جج نوں کہندا کہ میں گھر ہی بہہ کے ویڈیو بنانا، توں کھیتاں ہی بنانا۔ میں کھیتاں ہی بنانا، الحمدللہ اپنے کھیتاں ہی بناندا بیٹھا، اوہ وی اپنے کھیتاں ہی بناندا۔ تیرے کول ہونا نہیں جتھے توں جا کے بنا نہیں سکدا ہونا۔ پہلے اپنی اوقات دکھیندی، فیر گل کریندی۔ تیری منجی اس چنگی ٹھوکی تے فیر بولیں گا تے فیر سارا پاکستان اٹھ جانا ای۔ تے تیری منجی اس چنگی منڈ کے ہور ٹھوک دیں پورے پاکستان نے۔ میرے پاکستانی اداکاراں نال تعلق بڑے نیں۔ تسی لوگ تعلق بنا کے رکھدے ہو نا کہ سانوں ضرورت پیندی، تہانوں ضرورت پیندی انہاں دی۔ نصرت فتح علی خان صاحب، 100 گانا تسی چلوایا انہاں دا، 100 گانا تسی چلوا کے تسی ہٹ ہوندے پئے ہو۔ جٹ صاحب نے سانوں اک انکشاف کیتا کہ تیرے بھرا نوں کسے نے ٹیوب ویل توں پانی نہ پین دتا، اس آکھیا توں پانی پلیت کر دتا اتھوں دے کسے چوہدری نے، تے تسی ایہہ گلاں کردے ہو۔ جیہڑے اس وڈے وڈے انکشاف کیتے، ذرا اپنی گریبان نوں جھانک کے، مینوں تاں لگدا کہ اج تاں چھوئیں چ پانی پا کے ڈب جانا چاہیدا۔ آہ بک چ پانی پا کے نا نک چ دے چھڑیں، ڈب جائیں۔ نہ اس تیری ماں چھڈی تے نہ تیری اس بھین چھڈی ہے۔ غصہ بڑا، لیکن جیہڑا سجاد جٹ نے کر دتا، کر دتا۔ اسی صرف ویل ڈن، کیپ شائننگ، چمکتے رہو ہمیشہ۔ اور انشاءاللہ، انشاءاللہ بہت جلد تہاڈے نال ملاقات ہی ہوسی۔ بہت جلد تہاڈے نال ملاقات ہوسی انشاءاللہ۔ تے ہرنا نہیں، کوئی آئے ریپلائی آ جائے، انشاءاللہ اسی تہانوں بیک اپ کر کے اسی ویڈیو بناواں گے۔ تے انہاں دی ایسی دی تیسی۔ اسی چاہنے آں تہاڈے توں اجازت، ملنے آں اگلے ولاگ وچ۔ پاکستان زندہ باد، پاکستان آرمی زندہ باد۔ اللہ حافظ۔